والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمدي أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ ان پاک جمعت المبارک رل مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرما۔ پیارے دوستو، میں تواڈے سامنے اللہ دے قرآن دے وچوں ایک آیت پاک تلاوت کیتی ہے جن دے وچ اللہ سائیں فرمیندے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، فرمائنے محبوبہ کتاب وچ میرے ابراہیم کو یاد کرو، انہو کانا صدیقا نبیا، فرمائنے بے شک سچا نبیہ۔ یار ایک کنجام صاحب چاکن سچائے، بے کو خان صاحب چاکن سچائے، اتھاں تا من ویندوں تے جیندی سچائی دے بارے اللہ گواہی پیا دیں دے، او نبی شان اللہ ہو سے یا کہنا ہو سے۔ اللہ سی فرمیندے میرے ابراہیم دا ذکر کرو بے شک سچا نبی ہا۔ تے یارو اللہ کریم مالک الملک جائیں کو چاہے اپنے ملک دی بادشاہی دے وے، جائیں کو چاہے امیر بناوے، جائیں کو چاہے غریب بناوے، ملکی ہوندہ تے جائیں کو شاہی دے وے، منشائی ہوندہ چل دے۔ لیکن مسلمانوں، خوشبخت انسان وہ ہوندن جنہاں کو اللہ ترقی دیں دے، اللہ جنہیں دے رزق چ برکت پین دے، اللہ جن کو شاہی دیں دے، او والمخلوق نالی سونی ہی نبھیں دے، تے گردانی وال سجدے چا جھوکیں دے، سبحان ربی الاعلی والے نعرے بٹھا مرے۔ تے بدبخت انسان جنہیں کو اللہ سے شاہی عطا فرمائیے، لیکن بجائے گردن جھکا منڈے انہیں گردن اکڑائیے، لیکن اللہ کریم تا مالک الملک فرمائنے جیڑا گردن اکڑیں دے، اللہ سے ہوں دی گردن مروڑ تے چاہ رکھے۔ مسلمانوں نئی بدبخت بادشاہیں وچوں ایک بدبخت بادشاہ چاہندہ نا نمرود ہا، اتنی اللہ سائیں ان کو شاہی دیتی ہے جو پوری دنیا دی حکمرانی ہے، ساری دنیا تے ہندہ حکم چلدا ہا، لیکن جڑا رب ان کو شاہی تاج پوایا بجائے سر
جھکا من دے این گردن کو اکڑایا مخلوقوں اپنے اگوں سجدے جھکایا اپنے آپ کو رب سجوایا لیکن رب ہی کوئی ایک تارا دکھایا جائیں مشرق مغرب نور کھنڈایا فرمائنے جیڑا تارا میں ڈٹھے مسلمانو اتنی روشنی آدھے خواب دے وچ جو ڈٹھے اے چاندر تے سورج دی روشنی تھوڑی ہے تارے دی روشنی ہی کنوی ڈوڑی ہے لیکن سویرے سویرے نجومے کو سجیس آدھے دسو میں خواب ڈٹھے میں دی تعبیر کیا ہے لیکن ازل داندھا اوڑتا دیں جو میں خدا ہاں تے وال مخلوق کن بیٹھا پوچھ دیں جو میرے نال کیا تھی مانا لائے حضرت علی المرتضی سائیں واز بیٹھے کریں تے آپ دے واز چھڑا مومن نہ ہوندے ہن یہودی تے نصرانی بھی آئے بیٹھے ہوندے ہن تے جیڑے ویلے دشمن آیا بیٹھا ہوئے نہ صحیح شان علی گال تعالیٰ نہیں سکدا تے جے اگر ایہو جی گال کتھوں رستہ پیا ملدا ہوئے والا ارکا مارن شروع کر دیں دن جو ہون پھسیا پہ آپ واز کریں گے آپ فرمائنے مارکا میرا رب ہر شے دے دے لیکن ایک شے میرا اللہ نہیں دے دا انہیں ارکا مارن شروع کر دیتا سیاں جالی المرتضی پھاس گئے اوڑتا دے جو اللہ سے سب کچھ دے دے ولا دے ایک شے نہیں دے دا مٹھالی اللہ سے کیری شے نہیں دے دا فرمائنے میرا رب خواب نہیں دے دا صحیح کیوں نہیں دے دا فرمائنے خواب واسطے نیندر ضروری ہے تے جیڑا آدھا بیٹھے لا تأخذہو سینتوں ولا نوم فرمائنے میں کو تکریں گھیل نہیں آئی تے جڑا نیندر کریں دانی خواب بھی تکیں دانی لیکن اے بدبخت خدای دے خدا ہومن دے دعوے بھی مرے دے ول نجومے کو سڑتے بیٹھا پوچھویں دے دسو میرے خواب دی تعبیر کیا ہے انہیں آکھے بادشاہ ایک بچان قریب جامن والا ہے جیڑا تیری شاہی کو مٹامن والا ہے آنکھیں نے اجانو بال جایا کائنی اماں دے پیٹ چ آیا کائنی جہان تے قدم ٹکایا کائنی لیکن اوندا شان اساں کنو رب لکایا کائنی مسلمانو انہیں آکھے ایک بال رب دنیا تے بھیجے سے جیڑا تیری شاہی کو مٹا چھوڑے سے ظالم دے جڑا آمن نہ دے ساں جہان تے آمن نہ دے ساں اپنی شاہی میں مٹا من نہ دے ساں لیکن مسلمانوں بدبخت جو ہاں وہ اعلان کر دیتا میاں اج کنو بعد جتنی عورتاں حاملہ ہیں جڑے ویلے بال انہیں کو جامن اگر دھیری ہومن تا پالن اگر پتر جامن تا ہوں ویلے میرے سپاہی گردن لہاویں فرمائنے کئی ہزار بچہ کو ہیج گئے لیکن ان کو نجومی آنکھے گال سن بادشاہ با فلانی تاریکوں فلانی رات دے اندر او پاک محبوب اماں دے پیٹ چاوے سے آدھے گال سنوے سپاہیو فلانی رات انتظام بڑا کرے جو جتنی مردن جنگالچ نظر بند کرے جو عورتیں کو گھر وچ نظر بند کرے جو جیری عورت باہر آوے سپاہی ان دی گردن لہاوے کوئی مرد عورت نیڑے نہ آوے مکتا بال جاوے لیکن ان کو پتہ کہنا رب کریم علا کل شین قدیر ہر شیط طاقت رکھن والا ہر شیط قدرت رکھن والا جیری شے برامن دا ارادہ کریں دے اجن کون آکھیں دے فیکون چ بنویں دے زمین اسمان اجن بنا من دا ارادہ کریں دے منٹ چ بنویں دے
دے حضرت آدم کو پیا بنے دے مخلوق کو قدمیں پیا جھکیں دے جڑا موسیٰ نبی کو بھجوایا ہوں دیوی فرعون بھی بڑا انتظام کر دکھایا 70,000 بچہ کو ہوایا لیکن صدقے من جاؤں دی قدرتوں ہوں موسیٰ کلیم کو اللہ فرعون دے گھر پجایا موسیٰ کلیم دی اماں کنوں اتھائی موسیٰ کو کھیر پلوایا اور جہندی خاطر 70,000 بچہ کو ہوایا رب دی قدرت دیکھ رب ہوں موسیٰ کو تھائیں پلوایا ساری جہانی دہ دیری حضرت موسیٰ ان دی شاہی کو مٹایا رب فرعون کو دریا وچ غرق چا کرایا فرمائنے جتھا رب کریم خود محافظ ہوئے اتھا کوئی کچھ نہیں کر سکتا مسلمانوں اللہ سے فرمائے جتنی زور لگ دیلا لیکن اتنی یاد رکھیں اپنے نبی دے نیرے تے کو آمن نہ دے ساں تلوار چلا من نہ دے ساں میرا پاک نبی تے کو پلید ہاتھ لامن نہ دے ساں فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے مسلمانوں بڑا بدبخت انتظام کر دکھایا لیکن رب کریم قدرت دا رنگ جو دکھایا ہوں رات ابراہیم کو اماں دے پیٹ چپ جایا نجومی جو ہانوں نے کو تا پتہ لگ دا انہیں آکھے وہ کیا انتظام کی تھی او بچہ تا اماں دے پیٹ چاگے آدھے اچھا کوئی فکر کئی نہیں ہون جتنی حاملہ عورتیں انہیں دے حمل گروے ساں جے جاؤ پیا بچہ تلوار چلے ساں شاہی مٹامانی نہ دے ساں لیکن ابراہیم سیدی اماں فرمے دیئے میں خستی عمر میری چھوٹی ہے اے رب دی قدرت دے راز ہن میرے حمل دی خبر کہیں کو نہ پئی جیڑے ویلے بچے جمن دی گھڑی آئی بی بی گھر چھوڑے دیئے جنگال چغار چوانج بچہ جنے دیئے مسلمانوں جڑا آمد حضرت ابراہیم دی تھئیے اندھاری غار روشن بن گئی عاشقہ دن حضرت ابراہیم دے چہرے دی برکاتے جو غار روشن تھائیے میرے مدنی دے چہرے دی برکاتو ہے ہر عاشق دی مزار روشن تھائیے فرمائیں جڑے ویلے مدنی کرم کرے سے جڑا مومن دی قبر چ قدم ٹکے سے او جتنی گناہگار ہو سے جتنی بدکار ہو سے جتنی سیاہکار ہو سے جڑا ان دی قبر چ قدم دے مانا مدینے دا تاجدار ہو سے ان دی قبر کو روشن کر اللہ خود پروردگار وہ مسلمانوں ایتا سارے ڈٹھے وے جے تانی سے جو ہووے او تانی روشنی ہون دیئے جے اگر سے جھلہ ونجے روشنی ختم تھی وے دیئے جے تانی چاندر ہووے چاندڑی ہون دیئے جڑا چاندر ختم تا چاندنی بھی ختم لیکن صدقے ونجا میڈا مدنی او نورے جیڑا مدینے والا پاک حضورے جنجی کبارے ایک واری قدم دے سے قیامت تک روشن کرناؤں کو رب غفور ہی وسط عاشقہ دن قبر میں لہرائیں گے تا حشر چشم نور کے جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی
میرے مدنی کریم دے رنگے ہوئے او سونا حضرت ابراہیم جیڑا نبی سائیں اپنے نبی سائیں داوی دادا حضور دے جد امجد جیرے ویلے آمد حضرت ابراہیم دی تھائیے پوری غار اندھاری ہے ہون روشن بان گئے جیرے ویلے اماں دی دید پئیے ایک اندازہ تواں ساریاں کوئے بھامیں جتنی کالا پتر بھی ہوئے اماں دیے چوڑی دا چندرے میرا بچہ میرے کتے تا چمک دا تارا ہے میں کو ڈاڑھا پیارا ہے وہ تیرے میرے بچے کالے ہوئیں تے پیارے لگ دن تے جیرے حضرت محمد مصطفیٰ دا ڈاڑا حضرت ابراہیم ہو سے وہ بھی سونا ہو سے یا کہنا ہو سے میرے مصطفیٰ کریم دے رنگے ہوئے پاک بی بی فرمیں دیئے جیرے ویلے آمد ابراہیم سائندی تھائیے میری دیر جو بچے تے پئیے میری فریاد نکل گئیے آنکھیں میرا ربا اے جے سونے بچے دیں دی سیاں وال انہیں دے شانی دکھیں دی 9 مہینے میری کنو باری چویں دی وال اکھیں دے سامے بیٹھا کوہویں دی سہی کی ہاں قصورے جو آسا کو سجائیں پیا دیں دی مسلمانو جیڑے ویلے بچے کوہاں نہ تم وال خیال ہے ڈھیر دیر جے گھر کنو دور رہم متا ظالم کو شک پائے ونجے ہوئے تا بچے کو لکاما کپڑے وچ ولٹیں دیئے وال غار وچ رکھیں دیئے آدھیے ہون کہیں کو پارت دیما کون خیال رکھے سے ربا منت لامی تیرے بغیر کوئی کہیں دی حفاظت فرما جیرے ویلے غار تک دروازے تک گئیے خبر پئیے جو متا جانور پوج ونین آواز یہ بی بی مجھی نہ تھی تیرا بچہ لیکن میرا یارے میں کتا ایندے نال ڈاڑھا پیارے فرمائنے ہون بی بی پتھر چین دیئے دروازہ بند پی کریں دیئے لیکن دروازہ نکے نکے پتھرے نال کی میں بند تھی فرمائنے غیب کنو پتھر اڑ دائے دروازہ بند تھی گئے میں ہون واپس وال گئیاں لیکن ساری رات میں کو ندر نہیں آئی وہ پوچھو اماں کنو اندے دل نل کیا گزر دیو سے جیندے بچے دے موت دے کانڈے مل ونین فرمائنے جیرے ویلے سویرے آئیاں دیکھن تا پتھر ہٹیا ہویا جانورے دے پیر لگے پل جڑا دید بی بی دی پئیے جگر کنو وڈی فریاد نکل گئیے آنکھیں پتھری کائنی جانوریں دے قدمیں دے نشان لگے پن ہائے پتہ کوئی جانور میرے بچے کو کھا گیا اسے فرمائنے جڑا اندر گئیاں دیکھا تا ابراہیم مسکدا پہ انگلی اپنے منہ وچ پئی پہ اللہ سے کرم جو کیتے ایک انگل کنو کھیر بئی انگل کنو ماکھی اللہ سے جاری فرمائی بی سین دے رنگے ہوئے میں عرض بیٹھا کرنا جو بی بی فکر چھائی شاید کوئی شاید میرے بال کو کھا گئی اسے فرمانے میں ڈٹھم او طلب مسکئی پہ غار کو چہرے دے نور نالا نور بنائی پہ فرمانے آواز یہ مجھی نہ تھی بی بی جڑا بارت میں کڑے تے گئی او پتھر ہوئے تے بھامے نہ ہوئے متا سمجھے جانور آئے ہم تیرے بال کو نقصان پجامن کیتے کائنا دی پیشانی وچ میرے محمد دا نورے آئے ہن اتھا سجدہ حضور دے نور کو پامن مسلمانو اللہ کریم سب کنو زیادہ محافظ ہے یا کائنا حفاظت کرانا لہے یا کائنا خدا دی قسم حیات الحیوان
کتاب دا نائیں ایک بزرگ تیاری کی تھی جو میں ونیا حج کرن تے ارادہ ہوئے جو حج کرے ساں تے کچھ عرصہ رہے تے اتھیں کمے ساں بھی صحیح تے گھر والی کو ہوئے حمل والا جائیں والے ونجان پہ والا آکس بختیں علی ہون وال زندگی ہو سے تمل سوں ویندہ پیاں لیکن جیڑا کو تیرے پیٹے چے اندی پارت ہوں کو دیندہ پیاں وال جے زندگی ہوئی تمل سوں لیکن جائیں والے ڈھیر عرصے تو بعد واپس ہے گھر گئے تے گھر کو تالا لگا کھڑے ہم سائیں کنو پچھا سے گھر آلے کہے گئے انہیں کہ حاجی صاحب تیرے ونجن کنو چند دی بات تیری گھر والی دنیا تو ٹور گئے بچہ جنہ جنیا حس اساں کبر ونج بڑھئے والے رومن کھڑ گیا کہ یار میری زندگی دا ساتھی ہا مہربانی کرو میرے بھراو میں کو ہوں دی کبر تبھی کھاؤ آخری وفائے ہوں دے کیتے میں درود پڑھیاں ماں کول پڑھیاں ماں فاتحہ تا پڑھیاں فرمائنے جائیں میں لگے رنہ بھی ہے ایسال سوا بھی کی تس بھرا بھی رلے ہیں آپ بھی رلے ہیں بیٹھیں بیٹھیں شام دا وقت تھے آکھیں نے ویرانا جلوں گھر جائیں میں لگے فرمائنے اندھارا تا تھیما نہ لہا میڈا ول خیال پہ یار ول زندگی ہووے نہ ہووے ایک باری گھر والی کی تے بھی دعا منگا چاہ تے تمام قبرستان علیہ کی تے دعا منگا چاہ فرمائنے کیا پر حبرہ کھنا اندھارا پیا تھین دے لیکن دعا منگن کی تے پچھی تے جو ڈیٹھے فرمائنے قبرستان چمیں کو روشنی نظر آئی مایا کہ یار میں تا بیٹھا رہی ہاں ہونڈ واپس آیا ہے روشنی کیا دیئے انہاں کہ صحیح روشنی تا یک کام دیئے لیکن ایسا کریں توجہ نہیں کی تھی انہاں کہ میں توجہ ضرور کرے سا آدھے قسم رب دی جڑا میں واپس آیا جیڑے ویلے میری دید پئیے میری گھر والی دی قبر نور و نالا نور نظر آئیے فرمائنے جیڑے ویلے میں ڈٹھم قبر دے وچوں نور پیا نکل دے گھر والی میری اٹھی بیٹھیے روح کائنی ہے مردہ لیکن ان دی جھولی دے وچ بچہ جیندے جیڑا مردہ مادہ کھیر پیا پیندے فرمائنے جیڑے ویلے میں ڈٹھم میں آکھیں میڈا ربا کیا رازے ماں مردہ بال جیندے کھیر پیا مل دے آواز یہ وہ میرا بندہ یاد تک کر جڑا ویندہ پیا ہمیں کیا ہوں ویلے کھیندہ پیا ہوں ویلیا کیا وی ربا اے جڑا کچھ میری گھر والی دے پیٹ چاہے اندی تے کو پارا تے ہوں دی پارا تریتی تیری امانت تائیں کنے پیا پوجیندہ جے گھر والی دی پارا تی دیندہ تیری گھر والی کو کنڈائی میں لگانا دیتا مسلمانوں اللہ سے حفاظت کرنا اللہ ہے یا کائنا اللہ سے فرمائے مجھی نہ تھی بی بی ابراہیم تیرا بچے لیکن میرا یارے میں کو ہی دے نال وڈا پیارے مسلمانوں بی بی لوک لوک تے آوے ہا حضرت ابراہیم سے کو کھیر پلاوے ہا بی بی آدھیے میں ڈٹھم تے اندازہ کی تم اتنی تیزی نال اللہ میرے بچے دی پرورش کی تیے جی میں عام بال ہفتے وچ ود دے میرا بچہ ایک دین دے وچ اتنی ود دا عام بچہ مہینے وچ جتنی ود دے میرا بچہ اتھاں ہفتے وچ اتنی وڈا تھیندا جتنی سال وچ بے بندے وڈے تھیندن اے مہینے وچ وڈا تھیندا فرمائنے میں شانہ تڑے دی رہیاں جتنا عرصہ نصیب غار وچ رہن ایک دیہاڑے اماں کے میرا بچہ آتے کو دنیا دی سیر کراما باہر کڑتے کو دنیا دی کھاما جڑا ابراہیم سے باہر انگار کنو دیکھیں تا جانور ودے چر دین اے گمی ودیاں چر دین بھیڑاں ودیاں چر دین بکریاں ودیاں چر دین آپ فرمائنے اماں اے کیا چیزیں بی بی دسے میرا بچہ اے گمویں اے بکری اے بھیڑے فرمائنے اماں انہیں درہ بکاؤ نے ایمان نہ لکا حضرت ابراہیم علیہ السلام کدیں مدرسے نہیں گئے کدیں سکول نہیں گئے خدا دی قسم معلوم تندے نبی پڑھا نہیں ہم دے پڑھا مانم دے رہا
اجڑے کو وسامانم دے رہا دن رلے کو رب ملامانم دے رہا دن فرمائنے اماں انہیں دا رب کون ہے بی بی آنکھیں میں دا بچہ کوئی شے کی کئی نہیں ہے چاہندہ رب نہ ہووے چاہندہ خالق نہ ہووے چاہندہ مالک نہ ہووے اب مالک تے خالق پیدا بھی کریں دے رب ہر شے کو آپ پلیں دے فرمائنے ہاں ماں میرا رب کون رب دا مانا تھی نے پالن والا بی بی آکے میرا بچہ تیرا رب مایا فرمائنے اماں تیرا رب کون ہے فرمائنے میرا رب تیرا ابا حضرت تارق سیئیں فرمائنے اماں میرے ابے دا رب کونے ہوں ویلے بادشاہی جو نمرود دی ہے مجازن اے مانا گھن جو ہیں بی بی آکھے اون دا رب جڑا او نمرود ہے آپ فرمائنے اماں نمرود دا رب کونے گال تا ساری مکوین دی ہے نا نمرود تے جو نمرود کھندا میں کو سجدے جو میں توڑا خدا ہاں جتنی مخلوق نیرے ہس انہاں کو سجدے دی ویندا ہاں جتنی پرہوبری مخلوق ہے ولا مورتیاں بنوا اپنی شکل دے بت بنوا انہاں کو سجدے دی ویندا ہاں ہر کوئی تو ہوں کو رب سدے دے لیکن ابراہیم کہ ہاں ماں نمرود دا رب کون ہے بی بی آکے میرا بچہ اے جو سوال نہیں کریں دے جان دا خطرہ تھی دے چپ کروان لیکن دل وے تا سمجھ گئے اور جڑا نجومے دا سایہ لگ دے وہ میرا لال ہے جڑا ہی کوجڑے سے وہ میرا بال ہے لیکن مسلمانوں آپ دے والد حضرت تارق سیہن جنہیں دا وصال تھی گیا آپ دا چاچا آزر ہا اے جن کو لوگ کہندر میاں آپ دے ابے دے نا تا آزر ہا جو قرآن دے وچ اب دا لفظ ہے لیکن فرمائنے آپ دے چاچے ناہن اے آزر جڑا ابا نہا چاچا ہا یا روج اگر چاچا نہ مننے تے ابا مننے آزر تا کافر ہا جیڑا بت بنیندہ بھی ہا پجیندہ بھی ہا وچیندہ بھی ہا تے جیڑا کافر ہوئے نہ صحیح اون دے کی تے دعا جائز کہے تے نبی صحیح دی دعا ابراہیم صحیح دی دعا ہر نماز ہر بندہ منگ دے ربنا غفر لی اگو کیا ہے ان کو جالے سندے کو چپ کر باسن جو نام دیا تے نہ دسو بھئی یارا یہ گالی پکائیں کہیں ویلے ٹائم کاٹتے ایناک جو ہن چٹی ڈاڑی تھی گئے تو میں کنو تو چھوٹا ہے موروی ہوں کنو ان پوچھا نا حضور فرمین دے نا اممہ دی جھولی کنو کبر دی موری تک دین سکھ جے نا سکھوں تے مر گیوں وال سمجھی مر گیوں سکھ دا سکھ نا اے وال شرم نہ کر آب ہے کہیں ویلے ٹائم کاٹتے آگ استاد سے بالتا میرے قرآن پڑھے ہوئے میں جو کانمی پڑھ سکیا میں کو تا پڑھا چاہا نماز تا میں کو سکھا چاہا کیا لفظ سی ربنا غفر لی والے دیا اللہ سیاں میں کوئی بخش میرے پیو ماں کوئی بخش چاہے ویلے کافر کی تے دعا جائز کائے نہیں نعوذ باللہ جے اگر ابراہیم سیندہ ابا آزر ہوئے ہا او کافر ہوئے ہا آپ دعا نہ منگن ہا آپ دی دعا پھر سیندیے جو آپ دا ابا مومن ہا صاحب ایمان ہا انہیں دنا تارخ ہا سنگی تھا جو آزر کیتے عبدہ لفظ قرآن چاہے فرمائنے عربی دے وچ چاچے کیتے بھی عبدہ لفظ بول جاوے جیڑے ویلے وقت مکلایا تے حضرت یعقوب نبی دے نکھڑن تے وصال دا ویلا آیا آپ اپنی اولاد کو جمع کرایا جمع کر اولاد کو تے فرمایا فرمائنے میرے بچے میں تو ہن ویدہ پیاں جہان کنو مکلیں پیاں اتنی پچھویں دا پیاں میرے بعد عبادت جو کرے سو کہیں دی کرے سو انہیں آکھے اساں تیرے آبا و اجداد تیرے پیو ڈاڈے حضرت ابراہیم حضرت اسماعیل حضرت اسحاق دی اساں اپنے اسحاق نبی دا رب ابراہیم دا رب اسماعیل دا جڑا رب او وحدہ لا شریک ہے کو خدا ہے اساں ہوں دی عبادت کرے سو لیکن مسلمانوں حضرت سیدنا یعقوب علیہ السلام پتر تہننا حضرت اسحاق دے اسحاق نبی پتر ابراہیم دا اسماعیل پتر ابراہیم دا یعقوب نبی پتر اسحاق نبی دا اسماعیل چاچا تھی دے لیکن اتھا آنکھیں جو تیرے پیو ڈاڑے
چاچے کو بھی پیو سجا گئے یا کائنا سیر تزور دا لوڑے بیٹھے حضور درنگے ہوئے فرمائنے چاچے کی طوی لفظ ابدا بولیا ویندے لیکن آزار حاجرہ ابدا ابا نہ چاچا لیکن مسلمانوں ابا جو پہلے وفات پا گیا تے ایک گھر دی دیکھ بھال کریں دا بی بیا کے ہن جو بچے کو گھنتے آمنے گھر دساں کی میں لیکن دل بدھے جو ساڑا بھی خیال رکھیں دے کھانے کپڑے بھی ہو دیں دے یہ خیال کرے سے آکھس میڈا دیر آزارا وہ جڑے بچے دے بارے مایا کیا ہم جو گر گئے وہ موہ پیدا تھے او میرا بچہ مویا ہو یا نہ میرا بچہ زندہ سلامتے ماں کو گھر وچ گھنتے آمن چاہ دیاں آزار حاجرہ او بھی تا نمرود دے منن والا او بھی کافر ہا ہون بی بی دسیاتا ہے لیکن ڈری وے دیئے متا اے ہوں کو چڑا ساوے متا میرے بچے کو نقصان پجاوے آزار آتا کافر لیکن جڑے ویلے غور قدم ٹکئیے دید سونے ابراہیم تے پئیے ساری نفرت بدل گئیے اندے دل چلا بھتریجے دی محبت چپئی مسلمانوں حضرت ابراہیم علیہ السلام جائیں ملے آپ شہر چین دیکھیں تک کئی لوگ ہیں جڑے وہ ستارے کو خدا سمانتے پوجا پہ کریں اے جڑے تارے رات دے چمک دیں وہ آدھے ہیں سارے خدا آئے والا کئی ہن جرے سجھ دی پوجا کریں دے ہن کئی چندر کو خدا سڑیں دے ہن مسلمانوں قرآن دے وچے فلما جنہ علیہ اللیل را کوکبا قرآن دے جائیں ویلے رات دے تارے چمکن حضرت ابراہیم نبی فرمے دن وہی کو آدھو جو میرا خدا ہے جائیں ویلے تارے ختم تھے فرمائے جیڑا بوڑ ونجے میرا خدا نہیں تھی سکتا ول تار آگے ول چندر جو چمکے فرمائنے ہی کو آدھو جو خدا ہے جیڑے ویلے چندر بھی لک گئے فرمائنے جیڑا بوڑ ونجے وہ میرا خدا کائی نہیں جے میرا رب میں کو ہدایت نہ دیندہ میں بھی تو ہمانگے گمراہ بنویندہ ول جیڑے ویلے سے جو روشن تھے فرمائنے ای ہو آدھو جو میرا خدا ہے وہ تصوری کنو وڈا بھی ہے روشن بھی ہے لیکن جائیں ویلے مغرب تھئیے سے جوی شکل چالو کئیے آپ فرمائنے جیڑا بوڑ ونجے اساؤں دے قائل کائن سے وہ تو خود غلامن ابھر دے بھی کہیں دی مرضی نالن لہن دے بھی کہیں دی مرضی نالن جائیں دا ابھران تے لہن اپنی مرضی تے اختیار چکائنی او خدا کائنی میرا خدا ہے جیڑا زمین اسمان بھی بنائی بیٹھے چاندر تارے سورج کو بھی آپ انی وجہتو وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین فرمانے لوگو میں اپنا رخ پھیر گی دم ہوں ذات دی بارگاہ وچ جیڑا زمین اسمان بنائی بیٹھے تمام باطل مذاہب کنو دور ہٹتے میں ہوں وحدہ لا شریک دے اگوں جھکان والا میں ہوں دے منن والا مسلمانوں آپ بتیں کنو نفرت کریں دے ہن لوگیں کو بھی نفرت دیویں دے ہن لیکن جیرے گھر وچ رہ دن او گھر دے وچ چاچے ہونی او تا بت بنیں دے تے وچیں دے ہن ایک جاڑے چاچا کے ابراہیم ہون تو بھی سیانا تھی گئی وڈا تھی گئی اتنے سوت رویندن اے بت ویچم دن تو ہی بت ویچ آیا کر ہاں چاچا کیوں نہ بن جا میں کڑے بت میں ہی ویچو سا ہوں کہ وڈے بت نہ چاہ اے جرے چھوٹے چھوٹے بتن اے چاہوان پہلے ویچا تجربہ تا دیکھا جو ویچی سکتی یا کائنا لیکن مسلمانوں وہ تب بڑے ادب و احترام نال سوتر چاہتے گئے آپ جملے باہر چاہتے گئے رسی چاہ او بے دے گالے چی رسی پاتی ہے او بے دے گالے چی رسی پاتی ہے تے گھلیں دے گئے جتھا نالی آوے گندی جاوے موں واج لواویں آکھن پی و پی پانی
مسلمانوں جرے ساؤت رہن او تعریفہ کرن وہ مارکائے خدا گھن گنو اے او خدا ہے جرا بارش وسین دے اے با او خدا ہے جرا پتر دین دے اے با او خدا ہے جرا رزق دین دے او تعریفہ میں دے کریں دن آ فرمین دن لوگو اے بت میں کنو گھن گنو نہ اے بارش وسین دے نہ اے پتر دین دے نہ اے رزق دین دے وہ اتنی آجزے مکھی جو آب ہے سوہا بھی نہیں اڑا سکتا نہ نفع دے سکتے نہ نقصان دے سکتے جیڑے ویلے ہو کاویندے دین دن ایک عورت چھت کھڑی ہے ہندوانی ان ساڈ ماری ابراہیم کھڑی کھڑی میں کتا خدا دیتی بانی آور میں نے تو جیڑا تم پہلے کی دہا بہت او کی تھائیں اکھے ہوں کچھ چور چاہ آور میں نے کملی جائیں کچھ چور چاہ ونین جیڑا اپنی حفاظت نہیں کر سکتا تیری حفاظت کھا کرے سے جہاں ویلے مٹھی گال کے تو نے عورت لہے آئی ابراہیم چاہ کوئی ایجا خدا بھی ہے جرا بندیاں دی حفاظتی کرے فرمائنے وہ تنبیدہ خدا ہے جڑا بارشی وسیں دے ہوا بھی چلیں دے رزق بھی دیں دے دکھیں دے دکھ بھی مٹیں دے نکھڑیں کو بھی ملیں دے بندیں دی حفاظت بھی کریں دے اور سارے اختیار رکھیں دے اتنی اختیار 80 سال گزر ونین گناہ کریں دے جے سیر چا جھکاوے نیر چا وہاوے رب کرم فرما چھوڑیں دے 80 سال دے گناہ ہی مٹا چھوڑیں واقعی وہاں کے صحیح ہو خدا تا میں کو ملا فرمائنے ملن کوئی اوکھا تا کئی صحیح کیویں مل سے فرمائنے میرے ہاتھ وچ ہاتھ پاچا میرے کلمے داندارا اللہ چا تینا کلمے داندارا اللہ من تھی سے تین نکھڑی کو ہوں ویلے رب دا ملا من تھی سے مسلمانوں جائیں ویلے آپ کو کلمہ پڑھائیں شام کو بت ویچیں تے آپ واپس چاچا تیرے بہت تو کوئی گھندہ ہی کائیں نہیں وہاں کے سونا لگ دے جو تائیں تعریف کہنا کتیوں سے اپنے شہر جیری شاید تعریف نہ کیتی ونے ان کو تا کوئی نہیں گھندہ تعریف کرے ہاں ورمانے چاچا عجیب گال ہی کریں دی ایک جن کو خدا منیں دی نہ تو سن سکتے نہ دیکھ سکتے نہ نفع دے سکتے نہ نقصان دے سکتے وہی نہیں جو تے مکھی جو آب ہے وہی نہیں اڑا سکتے کملا تو ہے جھکو خدا مندی ودی جائیں ویلے لا جواب تھے آکے ابراہیم قال سونا جی اگر یہ بت تیری رسالت تے ان دی وحدانیت دی گواہی چاڑے وین میں کلمہ پڑھ گن سکتا آپ تا اللہ سی فرمائے وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا ایک گہرا یار ہے یار آکھے تو یار کی میں نہ منے فرمائنے ربا منت لا چا یہ گالی تا ہی نئے کنوالوا چا جد آپ دعا فرمائیے ہر بت کنوالوا زیے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ لیکن ان دے نصیب ایمان جو کہنا اب نعوذ باللہ جادو کر رہی لیکن دل لے چڈار تگے آدھے بتیں دا دشمنی میرے گھر جاتے وہاں کہ اچھا انکو میں نمرود دے محلج گھن ونیا آپ پہ سدھر ویسے آدھے ابراہیم تے کو میں بادشاہ دکھاما ان دی سلطنت دکھاما اپنا خدا دکھاما فرمائنے جائے والے میں پہنچا اتنی کو جہانا مراد نمرود چہرہ دیکھانی رو پھر دا تے جیرے پکھا جھڑانا لے مروڑے دے مانا لے او غلام بڑے حسین ہو من سونے ہو من فرمائنے ہاں چاچا یہ جیرا تخت تے بیٹھے کونے اکے یہ تا خدا ہے اکے جیرے پکھا کھڑے جھڑے نہ لے کونے نہ کہ اندی مخلوق ہے فرمائنے میں جے کو جے خدا کو نہیں ملے ایک جا خدا ہے جرا خود کو جاوے تے مخلوق سونی ہوئے میرا ربطہ ہے ان اللہ جمیل ویحب الجمال میرا رب خود بھی سونا ہے تے سونے کو پسند کرے جائیں میں لے گال کتنے نے چاچا کے ابراہیم ہولے ہولے اللہ متا خدا سن جنے آپ کھلین فرمائنے کہ جا بدبخت خدا ہے جرا ہولے ہولے نہیں سن سکتا
وہ میرا خدا تا دلی دے راز جان دے تو آدھی ہو نہیں سن سکتا لیکن وہ جلدی جلدی بار گھن گے جو متا سنے تے میں کوئی سزا دیواوے لیکن مسلمانوں بتیں کنو نفرت کریں دے ہن جتھا موقع ملے ہاں دین اسلام دی تبلیغ کریں دے ہن بتیں کنو جھلیں دے ہن وہ والے انشاءاللہ آمان علیہ جمعہ وال حضرت ابراہیم علیہ السلام دا شان سنے سوں آمان علیہ جمعہ تقریباً 9 ذی الحج سے حج دا دیارہ سے انشاءاللہ العزیز وال او عید دا ٹائمی ہوں جانے دسے سوں تے انشاءاللہ آگی تے بیان بھی کرے سوں اللہ حاضر قبول فرماوے و آخر دعوانا